جا کے رکیے تاکہ پانی مل جائے، وضو ہو جائے، فجر دی نماز ادا ہو۔ ہن جدوں قافلہ تیار ہو گیا نا تے ام المومنین آکھیا میرا تے ہار گم۔ نبی پاک صحابہ نے فرمایا بھئی عائشہ دا ہار تلاش کرو۔ ہن ہار لبے نہ پیا، تلاش کردیاں ادھروں نماز دا ٹائم تھوڑا، کچھ صحابہ اٹھے تے حضرت ابو بکر صدیق دے کول آ گئے، صدیق اکبر کولوں تے کہنے لگے صدیق اپنی شہزادی نو آکھیا کرو چیزاں سنبھال کے رکھیاں کرے، اج اگر فجر دی نماز چلی گئی تے کدے کھاتے پے گی؟ عائشہ دے کھاتے ہی جائے گی نا، ہار گواچ گیا۔ ہن ٹائم رہ گیا تھوڑا، اگے پانی دی جگہ تک پہنچیا نہیں آ سکتا۔ اللہ فرمایا جبریل جی رب جلیل فرمایا جلدی جا قرآن لے جا تے جا کے میرے محبوب نو کہو اے میرے نبی، سبحان اللہ، فرمایا میرے محبوب لم یجدوا ماء فتیمموا صعیدا طیبا، سبحان اللہ، آکو سبحان اللہ، بار بار نہ اٹھیا کر لوگ ڈسٹرب ہوتے ہیں۔ سنو فرمایا جبریل جا میرے محبوب نو کہ فلم یجدوا ماء فتیمموا صعیدا طیبا، میں محبوبہ تیری امت تے انعام پیا کرنا وا، جے کدے ایو جئی صورتحال سامنے آ جائے، پانی نہ ملے تے مٹی نال تیمم کر لیا کرن، نماز بھی ہو جائے گی، تلاوت بھی ہو جائے گی۔ یہ تیری امت تے میرا انعام ہے، تیری امت تے میرا انعام ہے۔ پچھلیاں امتاں وچوں میں کسے نو بھی تیمم دی دولت نہیں دیتی، تیری امت ریگستان وچ ہوے، پہاڑاں وچ ہوے، نماز دا ٹائم ہو جائے، پانی کوئی نہیں، مٹی تے دو ضرباں مار کے ہاتھ جھاڑ کے ایک چہرے تے مل لین، دوجا کونیا تک ہتھاں تے مل لین، اے وضو دی جگہ تے بن جائے گا، نماز بھی پڑھ سکتے ہیں، قرآن بھی پڑھ سکتے ہیں۔ جانگ دے پہو کہ کوئی نہ، سبحان اللہ، کوچی آواز نہ۔ مسلمانوں اوہی صحابہ جڑے ہار گم ہوتے صدیق نو آ کے کھلا دے رہے سن کہ ابو بکر بیٹی نو آکھیا کرو، شہزادی نو آکھیا کرو چیزاں سنبھال کے رکھیا کرے۔ اللہ دی قسم جدوں تیمم دی دولت ملی، اوے صحابہ دوڑ کے آئے صدیق اکبر وال تے کہنے لگے ابو بکر اے تیرا پہلا احسان نہیں، قبلی والے دی امت دے تیرے گھرانے دا، نہ عائشہ دا ہار گواچدا، نہ امت نو تیمم دی نعمت ملدی۔ اما عائشہ دی بھول ہار بولیا نا، پوری امت نو تیمم دے گئی کہ نہ دے گئی؟ کوئی آج زبان درازی کرے امت مومنین دے خلاف؟ میرا سونا ساڑیاں نیکیاں تو انہاں دیاں بھولاں نہ زیادہ مقام ہے، اللہ دی قسمیں ساڑیاں نیکیاں دا وہ مقام نہیں جڑا انہاں دی بھول دا مقام ہے۔ میں اور بھی مثالاں پیش پر جڑیاں آج میں حدیثاں کوٹ کر کے آیا نا، میرا دل کر دے قرآن دی آیت میں آخری گل سن لو، لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا، انہو هو الغفور الرحیم، او بخشن والا بھی ہے تے مہربان بھی ہے۔ ان اللہ یغفر الذنوب جميعا، سارے گناہ معاف کرتا۔ گلاں ہو سکتی ہیں لیکن
حدیث تے تانوں کوئے تے لے جاواں تے نبی پاک دی امت تے قیامت والے دن جڑے فضل ہونے نے وہ ذرا سنو تے پھر اپنے نصیباں تے مان کرو. حضور والا مشکات شریف کا صفحہ نمبر 485 حدیث سنو مومنو کملی والے دے غلاموں کیوں اسی کہنے ہیں تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا سنو ذرا میرے نبی فرمایا راوی حدیث ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ روایت حضرت ابو موسیٰ اشعری صحابی رسول کو روایت قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اذا کان یوم القیامت جدوں قیامت دا دن ہوئے گا دفع اللہ الى کل مسلم اللہ ہر مسلمان دے بدلے وچ یہودی او نصرانی فیقول هذا فکاکک من النار اللہ ہر مسلمان دے بدلے وچ ایک یہودی تے عیسائی نو اللہ اکبر جہنم وچ سٹ کے فدیہ بنا کے محمد نے غلاماں نو جنت عطا فرمائے گا. اللہ کہے گا رسول دے غلاموں اے تہاڈا فدیہ بن کے جہنم جا رہا ہے. ہائے ہائے یہ بھی کدے ہوئے جہنم جان تے ساڈا فدیہ بن کے جان. حضرت اسماعیل دا فدیہ بن کے آیا جنت وچوں دمبا بن کے آیا نا جی فدیہ تے حضرت اسماعیل بچے تے دمبا ذبح ہو گیا تے کملی والے دی امت دا فدیہ قیامت وچ یہود و نصارا بنن گے او جہنم جان گے رسول دے غلام جنت جان گے. سبحان اللہ اونچی آواز نال پھر منظر ویکھن والے ہون گے قیامت وچ. سمجھ آئی نا ایتھے تے نبی پاک دی ذات لوگ بس کوئی نہیں چلدا بندیاں دا بھی تے اللہ دی قسم نبی پاک دا نام نمازاں ہی چ پڑھ دے بس کوئی نہیں نہ بیچاریاں دے ورنہ حضور نو تارے لے کٹن دے چکر وچ نہ بھئی درمیان چ کڈیے نبی پاک نو تے ڈائریکٹ اللہ نال ساڈی ڈی قرآن پاک چکی یار ایک آیت دینے چاہیے. سنو مسلمانوں اللہ دا قرآن میری گل سنو زندگی دا پتہ کوئی یہ گلاں دل وچ بٹھائیاں کرو. سمجھ آئیے نا یہ تواڈے تے میرے نبی دی عظمت دیاں گلاں ہیں انہاں نوں دل وچ جگہ دتی کرو تے شکر ادا کیتا کرو محمد مصطفیٰ دا. اللہ دا بھی شکریہ ادا کیتا کہ جنہیں یار دی امت پیدا کیا ہے. سنو ذرا میدان معاشر دی گل کرنا نالے تکبیر اللہ نالے اجالت یا رسول اللہ نالے ایسی سنو قرآن اللہ فرماتا ہے یوم تری المؤمنین والمؤمنات یسعی بشراکم اليوم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ذالک هو الفوز العظیم. اللہ فرماتا ہے جدوں قیامت دے دن محبوب تسی ویکھو گے کہ تواڈے مومن مرد غلام تواڈیاں مومن عورتاں غلام زادیاں جدوں قیامت وچ آون گیاں تے منظر کی ہوئے گا یسا نورہم بین ایدیہم و بایمانہم. جدوں تیری امت میدان معاشر وچ آئے گی ایک ایک امتی
سے بھی نور ہوئے گا. نور ہوئے گا. مرداں عورتاں دے توجہ ہے تواڈی؟ مرداں عورتاں دے نال نور دے جرمت وچ حضور دے غلام جان گے. یسعی نورہم بین ایدیہم. اللہ نے وَبِأَیْمَانِہِم بُشْرَاکُمُ الْیَوْمَ. اللہ دے فرشتے کہن گے او محمد دے غلامو تانوں مبارک ہوئے. جنت دی جدے تھلے نہراں جاری نے اور یہ بہت بڑی کامیابی ہے. تے اللہ کہندا ہے یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم. جدوں منافق ویکھن گے نور مومناں دا. منافق ویکھن گے نور بولو کیدا؟ منافق ویکھن گے نور تے کی کہن گے مومناں مرداں تے عورتاں نوں مخاطب ہون گے. منافق مرد تے منافق عورتاں. منافق عورتاں مومن عورتاں نوں مخاطب ہو سن. منافق مرد مومن مرداں نوں مخاطب ہون گے تے کی کہن گے للذین آمنوا انظرونا. او ٹھہر جاؤ نقتبس من نورکم. تواڈے نور وچوں سانو بھی تھوڑا جہا حصہ مل جائے. اج ساڈا بھی بیڑا پار ہو جائے. لیکن آواز آئے گی قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا. ایتھے نور ملنا نہیں. نور تے دنیا وچ ملنا سی جتھے میرا نور والا محمد گیا سی. لوٹ جاؤ دنیا وچ اوتھوں جا کے نور اج نہیں ملنا. جڑا ملن دا وقت سی تسی لے آنا اج انہاں کولوں ہی نہیں ملنا. مسلمانوں توجہ کرنا. منافق نماز دا سوال نہیں کرے گا, روزے دا سوال نہیں کرے گا, حج دا سوال نہیں کرے گا, نور دا سوال کرے گا. کیونکہ نور کملی والے دے پیار دا نام ہے. نمازاں تا ہون گیاں انہاں کول, روزے بھی ہون گے, حج بھی ہون گے, نور نہیں ہوئے گا. پچھلے جمعے تے یہ گل ہوئی ہے نا, عمل دا وزن ہی نہیں ہونا. نمازاں بھی ہون گیاں, روزے بھی ہون گے. اس واسطے اگر نمازاں نہ ہوندیاں تے نماز منگ دے. کیوں جی؟ روزہ نہ ہوندا روزہ منگ دے, حج نہ ہوندا حج منگ دے. نماز روزہ حج نہیں منگن گے, نور منگن گے. تے نور کملی والے دے پیار دا نام ہے. دنیا والو اج مصطفیٰ نال تعلق قائم کر لو. کل قیامت وچ کسے شے دے منگن دی ضرورت ہی نہیں آئے گی. تواڈے اگے پیچھے بھی محمد دے فیض دا نور ہوئے گا. سبحان توجہ ہے. تے جنہاں ساری زندگی آکھیا ہوئے تیری نسل پاک میں بچہ بچہ نور کا. ہاتھ کھڑا کرو سرکار دے نال کرو. اللہ تانوں سلامت رکھے. میں پہلا شعر ہے جڑا تانوں مل کے پڑھانا ہے. مل کے پڑھ کے ہاں وعدہ کی کرے تے مل کے. تیری نسل پاک میں بچہ بچہ تیری نسل پاک میں بچہ بچہ تیری نسل پاک میں بچہ بچہ
پہ مہربان ہوگا اور رب رسول دے کرم دیاں بہاراں ویکھو ایک باری سبحان اللہ سنا حضور والا میرے نبی دا کرم ویکھو اپنی امت دے سرکار دے کرما دی شان ویکھو مسلمانوں سونے نبی علیہ السلام فرماتے ہیں قیامت وچ میرا آخری امتی جڑا جہنم وچوں نکل کے جنت جائے گا میں محمد انہوں جاننا وا سبحان اللہ دیوار کے پار کا حضور کو علم نہیں ہے سرکار نو کل دا کی پتا یہ 15 صدیاں پہلے نبی پاک پہ دس دن کہ جڑا میرا آخری امتی جہنم وچوں نکل کے جنت جانا ہے میں محمد انہوں جاننا سبحان اللہ اچھا کی دی مننی ہے مولوی صاحبان دی یا رسول اللہ دی سبحان سنو جی یہ دے راوی کون نے حضرت ابو ذر غفاری ایک کملی والے دا فقیر صاحب بھی آئی گدڑی آنا صاحب بھی گدڑی بے ذر کو ابو ذر بے ذر کو ابو ذر تیری رحمت نے کیا بے ذر کو ابو ذر تیری رحمت نے کیا کملی والے دے کرم دیاں باہر ابو ذر غفاری کہتے ہیں نبی پاک فرمایا انی لعلم آخر آل الجنت دخول الجنہ میں اپنے آخری امتی نو جاننا جڑا جہنم وچوں نکل کے جنت جائے گا جدوں نکلے گا جہنم وچوں اللہ کہے گا میرے کو لے آؤ رجل یوتا بی یوم القیامہ قیامت والے دن اللہ دی بارگاہ جائے اللہ فرمائے گا فیقال اللہ کہے گا عارضوا علیہ صغار ذنوبی انہیں جڑے چھوٹے گناہ کیتے سن نا زندگی ہے وہ سارے ایک ایک کر کے دے سامنے رکھو صغیرہ گناہ ماندیاں لسٹاں کھولو یہ سامنے رکھو اور سامنے رکھے گناہ چھوٹا سمجھ کے بھی نہیں کرنا چاہیے سمجھ آ رہی ہے نا کئی بندے چھوٹا سمجھ کے کر لیں چلو ہو جانے چھوٹے گناہاں دیاں لسٹاں کھولیاں جان گیاں یہ سامنے رکھیاں جان گیاں فیقالو تے آکھیا جائے گا بند کر کر کے عملتا یوم قضا و قضا و قضا فلانے دن تو ایک کیتا فلانے دن تو ایک کیتا فلانے دن تو ایک کیتا فلم چل جائے گی ویڈیو چل جائے گی آپ ایک فلانے دن تو ایک کیتا ایک فلانے ٹائم تو ایک کیتا ایک فلان ٹائم تو ایک کیتا کیتا کہ نہیں کیتا کہے گا نام مولا کیتا اللہ دے رسول کہتے ہیں لا یستطیع ان ینکر انکار دی گنجائش نہیں ہوئے گی انہیں انکار فلم جلدی پئی ہوئے گی اچھا اندروں اندری ڈردا پیا ہو رہا ہے سننا ذرا وَهُوَ مُشْفِقٌ مِنْ كِبَارِ ذُنُوبِ اندروں ڈردا پیا ہوئے گا چلو شکر ہے جے چھوٹے کھولے نے کدھر بڑے نہ کھول دے کمی دے ہے ہی کوئی نہ یہ تو چھوٹے کھولے نہیں کدھرے بڑے ڈری جائے گا اندروں ڈردا پیا کدھرے بڑے نہ کھول اور دیکھو صدقہ مدینے دے سلطان دا رب دی رحمت نو جوش آئے گا سنو ذرا کی اللہ فرمائے گا فیقال لہو فرشتے ہم آکھیا جائے گا ہاں اس بندے کو مجرم نو آکھیا جائے گا اللہ آکھے گا فَإِنَّ لَكَ مَكَانَ كُلِّ سَيِّئَةٍ حَسَنَةٍ جاؤ تیری
کہے گا جا ہوئے انہاں چھوٹے گناہاں دے بدلے وچ اینو تھوڑا جہا کہ کرو انہاں چھوٹے گناہاں دے بدلے وچ تینوں توجہ ہے سبحان اللہ. اچھا ہن جدوں انہاں گناہاں دے بدلے نیکی ملے گی نا پھر پتہ کی ہوے گا فوراً بول پوے گا تے کہے گا یا اللہ فیقول رب او میرے اللہ فرمائے گا دس کی کہنا ہے کہے گا قد عملت اشیاء لا ہونا صرف میرے چھوٹے نہیں میں بڑے بھی بڑے کیتے ہوئے ہیں سبحان اللہ سبحان اللہ. یہ صرف چھوٹے نہیں جنہ تو ڈردا پہ آئیو آپ ہی ظاہر کر دے گا میں بڑے بھی بڑے کیتے نے تے اللہ مسکرا پوے گا جیویں او دی شان دے لے کے رب کہے گا ابن آدم تو تے چھپا کے کھلوتا سے او کہے گا مالکا جدوں میں تیرا کرم دا دریا ویکھیا ہے پھر میں کہ بڑے بھی ظاہر کر جے نکیاں دے بدلے وچ نیکیاں دتیاں نے تے بڑیاں دے بدلے وچ نیکیاں وی بڑیاں دے گا. مسلمانوں اے حدیث بیان کردیاں کملی والے آقا مسکرا گئے فرمایا بھی کوئی کیویں چلاکی کرے گا پر رب مہربان ہوئے گا اسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا. کسر چھوڑیے گناہ کر دیں کوئی کسر چھوڑیے شراب اساں پیئے جوئے اسی کریے سود اسی کھائیے بے گناہاں قتل اسی کریے لوگاں نال ظلم زیادتیاں اسی کریے سارا کام پہ کرنا ہے. اسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا اور تو نے دل آزردہ ہمارا ہم نے تو جہنم کی تدبیر بہت کی مگر مولا تیری رحمت نے گوارا نہ کیا. بدلن دی گل ہے اپنی زندگیاں بدلیے تے کملی والے دے کرم تے حضور دیاں مہربانیاں دا شکریہ ادا کریے وما علینا الا اللہ.